بسم اللہ الرحمن الرحیم قدر من ہے الحمد للہ اے بھانی نا پہلا دے حج کا فیلا آغا روناشلا وہ دیے ہوئے دے بیت اللہ شریف حج دے پورا دریمی دازو دیے تا چکیم تربیت ویر کے جی وہ کیم دیے تا ہدایات کے جی چھ پدا طریقہ وی تو سے حج کا یہ ارتھی چاہ آغا ٹول مناظر بتو سے بندے ہو گری ان الحمد ان الحمد ون نعمت ون نعمت لکا والملک لکا والملک لا شریک لک لا شریک لک لبیک اللہم لبیک لبیک نحمدہ و نصلی علی رسول الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم زہا والدے تو سے بانی میڈیا والا انتہائی شکریہ ادا کروں دے ٹولا جیگلوں نے طرف نہ چی تو سے دمر محنت کو دمر کوشش میں کو تو سے روغ لوستا او دا دے میر دے اجیوں نے کیم پروگرامو دے گے ٹریننگو وا تو سے ویا کے تو پخپلا بندے او تو سے پیغشارو وستو پخپلا میڈیا سے دغه انتهایی شکریہ ادا کوم الحمدللہ ثم الحمدللہ میزا مجموعه گل فراز الحمدللہ د 21 22 سال دا پروگرام نیو شری دا الله پاک لوی کرام دا چې دا مهنت میرنا الله خولی او دا چې سمره د میز مهنت تا دا کینی چې کام دا میر دا جونې مهنت نشي کوي خو دا الله المنذی ضیف الرحمن دی او مشته دا غلا نه بربر ذریعہ کا چې الله دغه مشتہ دے مت تو فکر ہو گئی چی میرے دے دے اللہ دے المنے حضمت کو دا میرا الحمد للہ دا پروگرام دے 21 22 سال دا چلے جی دے میرا مشر گل فراز خان اول دا نیت دگاؤ چی میر دے سیما کوشش بھی وہ نمت دگا دا لشتا چی میر دیا نہ گٹلی ہو کو نہ میں داشتہ دگا نہ میر سے بلو امید اٹھے رہی وہ صرف دا اللہ المن دی وہ دے اللہ دے المنے میر حضمت کو دا میں جذبہ دو دے وقت نہ ایسنا نہ دے وقت نہ دے میرا دا مشر چکیم دا گل فراز خان دے اول نہ لیا داغا قافلے دے میر ویانا وہ دا محنت وے کو دا جو نے داغا میونی اتر اوڑا دا مسوکینہ ورکا دا نیرا خدمات یو کا دا ویکسینیشن اتاؤ کا دا محنت ایک محنت سخرا داغا وا چی مشتا لفاق قافلے روکڑے وہ دا قافلے الحمد للہ دے میرا چلے جی دے ڈیر واہنا وہ چی سیکا مشرا تلی دی الحمد للہ ڈیرا جون دی دا مشرا دوڑا جون وی چتو نن پروگرام ہو کے تو دا ڈیرا جون دی میر دوڑوی وہ میرا قافلہ ادھر دن ان شاء اللہ 35 تاریخ میں ان شاء اللہ رہنے جی اور قافلے پتر بوندے والا انہیں جی نیرا جون دا گورنمنٹ ہو لیا نیرا سیما قافلے دی آگا اجتماعی نے بھی میرا قافلہ چکیما دو مجموعہ گل فراز چکیم دینا ہو دی دا ان شاء اللہ اجتماعی بھی ایئرپورٹ ہوئے اجتماعی دری میں ان شاء اللہ آدھے ٹول امال ہوئے اجتماعی بھی تلبیہ سرا ہوئی وہ کا مقام کرما سے مدینہ منورہ سے کا پارا پات سے کا مینا سے کا مزلفہ سے میرا ٹول اجتماعیت بھی ان شاء اللہ وہ دا جون مینا محبت مشرا مرزا اللہ امید دا چھ ان شاء اللہ عالم مکسلی بیازی والا مکسل اور جزاکم اللہ